جتھے اللہ تعالیٰ نے دو چیزاں دا حکم دیتا اور اونا تینہ مقامات جیڑیاں دو چیزاں دا حکم رب نے دیتا اتھے اگر بندہ ایک تے عمل کرے تے دوسری نو چھوڑ دوے تے پہلی دا بھی فائدہ نہیں، دوسری تے عمل کرے تے پہلی نو چھاڑ دوے تے پھر بھی فائدہ نہیں۔ فائدہ ادوں ہوئے گا جدو بندہ دوواں شیواں تے عمل کرے گا۔ بڑی توجہ دے نال سننا، پہلا مقام قرآن پاک دا اللہ تعالیٰ فرمایا اطیع اللہ و اطیع الرسول، اللہ فرماندہ ہے اللہ دی بھی اطاعت کرو تے اللہ دے رسول دی بھی اطاعت کرو، رب دی بھی فرما برداری کرو، رب دے رسول دی بھی فرما برداری کرو۔ علماء فرماندے نے اگر بندہ اللہ دا فرما بردار ہوئے، رب دی فرما برداری کرے، رب دی اطاعت کرے، لیکن رسول اللہ دا منکر ہوئے، بغض رکھدا ہوئے، بے ادب ہوئے، نبی پاک دا نافرمان ہوئے، تے رب دی فرما برداری دا بھی فائدہ نہیں ہوئے گا۔ اگر رسول اللہ دی اطاعت کرے تے رب دی اطاعت نہ کرے تے پھر بھی فائدہ نہیں ہوئے گا۔ علماء فرماندے نے فائدہ ادوں ہوئے گا جدوں رب دا بھی فرما بردار ہوئے گا، رب دے رسول دا بھی فرما بردار ہوئے گا۔ دوسرا مقام فرمایا اقیموا الصلاۃ و آتوا الزکوٰۃ، نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو۔ دو چیزاں دا رب نے حکم دیتا، نماز دا اور زکوٰۃ دا۔ علماء فرماندے نے اگر بندہ 5 وقت نماز تے ادا کرے لیکن اگر ہوتے زکوٰۃ فرض ہے تو زکوٰۃ فرض ہونے باوجود جان بجھ کے بندہ زکوٰۃ نہ دوے تے اودیاں نمازاں دا بھی فائدہ نہیں ہوئے گا، اودیاں نمازاں مردود قرار دیتیاں جان گیاں، اودا کوئی بھی فائدہ نہیں ہوئے گا۔ تے اگر بندہ زکوٰۃ تے دندہ ہوئے تے نمازاں نہ پڑھدا ہوئے تو پھر زکوٰۃ دا بھی فائدہ نہیں ہوئے گا۔ فائدہ ادوں ہوئے گا جدوں بندہ 5 وقت نماز بھی پڑھدا ہوئے تو زکوٰۃ فرض ہون تو بعد زکوٰۃ بھی ادا کردا ہوں۔ دوواں چیزاں تے عمل کرنا ضروری ہے۔ تیسرا مقام اللہ تعالیٰ فرمایا انشکر لی والی والدیک، دا فرمایا میرا بھی شکر ادا کریا کرو، اپنے والدین دا بھی شکر ادا کریا کرو۔ ان علماء فرماندے نے جس طرح پہلے دوواں مقامات دوواں چیزاں تے عمل کرنا ضروری ہے، اسی طرح اس تیسرے مقام تے بھی دوواں چیزاں تے عمل کرنا ضروری ہے۔ اگر بندہ اللہ دا شکر ادا کرے، ماں باپ دا نافرمان ہوئے پھر بھی فائدہ نہیں ہے۔ اگر ماں باپ دا فرما بردار ہوئے، رب دا نافرمان ہوئے پھر بھی فائدہ نہیں ہے۔ فائدہ ادوں ہوئے گا جدوں رب دا بھی فرما بردار ہوئے گا، اپنے والدین دا بھی فرما بردار ہوئے گا۔ اے 3 مقام ایسے نے قرآن اندر جتے اللہ نے دو چیزاں دا حکم دیتا تے دوواں چیزاں تے عمل کرنا ضروری ہے۔ اسی طرح قرآن پاک دے اندر 1 2 3 4 5 مقام تے نہیں بلکہ متعدد مقامات تے، درجنہ مقامات تے اللہ تعالیٰ نے اپنے ذکر دے نال والدین دا ذکر فرمایا، ماں باپ دی عظمت نو اجاگر فرمایا، انہاں دی شان، انہاں دا ادب، انہاں دا احترام رب نے کرن دا حکم عطا فرمایا۔ لوگو پھر انہاں دی عظمت دے شان میرے کیا نکمہ بندہ کی دا سکتا ہے جنہاں دی شان، جنہاں دا مقام، جنہاں دا ذکر رب قرآن وچ اپنے ذکر دے نال کر رہا ہے۔ انہاں دی شان، انہاں دی عظمت دا اندازہ ساڑھے جا بندہ کی لا سکتا ہے جنہاں دی شان اللہ قرآن وچ بیان کرے، رب اپنے ذکر دے نال جنہاں دا ذکر کرے۔
اپنی وحدانیت دا رب ذکر کرے تے نال ماں باپ تے حسن سلوک دا حکم دے، اپنی توحید دا ذکر کرے تے نال والدین دا ذکر کرے، رب اپنے عبادت دا حکم دے تے نال والدین دے ادب دا حکم دے، یعنی کہ درجنہ قرآن دے مقامات تے اللہ اپنے ذکر دے نال ماں تے باپ دعا دا ذکر فرما رہا ہے۔ اگر تسی سبحان اللہ آکھو تو میں تمہیں قرآن سنا دوں، اچھا بولو سبحان اللہ۔ اس حال ثواب دی محفل دا بالکل مقصد نہیں کہ چپ کر کے بیٹھے منہ بکھایا کر والے انت ٹر گئے، بالکل مقصد نہیں۔ مقصد ہے اسی کچھ نہ کچھ کروں پڑھ کے لے کے آئیے یا رستے چوندیاں پڑھ کے آئیے، اگر کچھ نہیں پڑھیا تو کم از کم ایتھے بیٹھ کے اسی سبحان اللہ ماشاءاللہ کہہ لیں۔ سبحان اللہ دا مطلب ہے اللہ پاک ہے، تو جدوں اسی رب نو پاک آکھاں گے، اللہ دی پاکی بیان کران گے، تو میرا عقیدہ تے ایمان ہے جدوں میں تے تسی رب دی پاکی بیان کران گے، جس مرحومہ واسطے میں تے تسی آئی ہیں، اللہ انہوں گناہاں تو پاک فرما دے گا۔ بلکہ میں قرآن پاک پڑھن تو پہلا ایک حدیث پاک مانوں سنا دما، شاید تواڈے دل چ ایک گل اتر جائے تے تسی سبحان اللہ آپ پہ کہن لگ پو۔ معراج شریف گزری ہے، میرے آقا کریم علیہ السلام معراج دی رات جدوں آسمانہ تے گئے، حضور فرماندے نے جدوں میں 7ویں آسمان تے گیا تے میری ملاقات میرے دادا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نال ہوئی۔ آپ بیت المعمور دی دیوار دے نال ٹیک لگا کے بیٹھے ہوئے سن، تے حضرت ابراہیم علیہ السلام نے جدوں مینوں ویکھیا، سلام دعا ہوئی، راز و نیاز دیاں گلاں ہوئیاں، جدوں میں جان لگا تے فرمایا بیٹے، اے پیارے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم، جدوں زمین تے جاؤ تے اپنی امت نو جا کے میرا سلام کہنا، اپنے غلاماں نو اپنی امت نو میرا سلام دینا، تے انہاں نو کہنا کہ جنت دی زمین بڑی وسیع ہے، بڑی زرخیز زمین ہے جنت دی، تے جنت وچ اپنے نام دے بوٹے لاؤ، اپنے نام دے درخت لگاؤ، اپنے نام دے باغ لگاؤ۔ نبی پاک فرماندے نے میں آکھیا دادا جی جنت وچ درخت کیویں لگان، میرے غلام تے زمین تے نے، تے جنت آسمانہ تو اتے وے کیویں پودے لگن گے؟ حضرت ابراہیم علیہ السلام فرمایا سونیا اپنی امت نو جا کے آکھیا جے جنت وچ درخت لگاؤ، تے درخت کیویں لگانے نے، جنت چ درخت کیویں لگے گا؟ فرمایا ایک کلمہ دسنا، ایک کلمہ پڑھیا جے تے جنت وچ او دے نام دا ایک درخت لگ جائے گا۔ سونیا او کی حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ فرمایا سونیا اپنی امت نو آکھیا جے ایک کلمات پڑھ لیا کرن، جنی مرتبہ ایک کلمات پڑھن گے انہیں اس بندے دے نا دے جنت اندر درخت لگ دے جان۔ ان سبحان اللہ کہن نال جنت پودا لگ دا ہے، جنت درخت لگ دا ہے، تے جیڑا بندہ چاہندا ہے میرے نا دا جنت وچ درخت لگے، وہ سبحان اللہ جنی مرتبہ آکھے گا انہیں او دے نا دے درخت لگ دے جان، جنت وچ باغ تیار ہو جان گے۔ اس واسطے ہن کہن تے ضرورت نہ پوے، قرآن سن کے نبی پاک دا فرمان سن کے جنوں چنگا لگے او آکھے سبحان اللہ، اور اچھا بولو سبحان اللہ۔ خالق کائنات نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ خالق کائنات نے فرمایا سونیا یاد کرو او ویلا جدوں اساں بنی اسرائیل دے لوکاں کولو عہد لیا، بنی اسرائیل دے لوکاں کولو وعدہ لیا، اساں میثاق لیا، اے بنی اسرائیل دے لوگو عبادت میری کرنی ہے، اللہ دی عبادت کرنی ہے، اللہ تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اساں بنی اسرائیل دے لوگ
لوکاں کولوں وعدہ لیا عبادت میری کرو میری عبادت نال نال اپنے والدین نال ادب کرنا ہے والدین نال نیکی کرنی ہے والدین نال حسن سلوک کرنا ہے اپنے والدین دا ادب و احترام کرنا ہے دوسرا مقام رب کائنات نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا خالق کائنات نے دوسرے مقام تے فرمایا اے میرے بندیو اے میرے نبی دا کلمہ پڑھن والیو یاد رکھنا عبادت میری کرنی ہے اللہ تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی رب دے نام دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا اللہ دا شریک کسے نو نہیں ٹھہرانا او وحدہ لا شریک او کلائے او دی ذات کے لیے عبادت دے لائق اللہ دی ذات سجدے دے لائق اللہ دی ذات او دا شریک کوئی بھی نہیں ہے او وحدہ لا شریک رب نے فرمایا عبادت میری کرو میرے نال کسے نو شریک نہیں ٹھہرانا شرک نہیں کرنا وبالوالدین احسانا اللہ نے فرمایا عبادت میری کرنی ہے میری عبادت نال اپنی ماں تے باپ نال حسن سلوک کرنا ہے اپنی ماں تے باپ دا ادب کرنا ہے احترام کرنا ہے اپنی ماں تے باپ دی عزت کرنی ہے اللہ کی ہوے گا رب کائنات نے فرمایا اے دنیا والیو یاد رکھنا تیری ماں تے باپ تیرے تے راضی ہو گئے میں عرشاں والا رب بھی تیرے تے راضی ہو جاواں گا چوتھا مقام رب کائنات نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا اللہ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا سبحان اللہ اچھا کہہ لو خالق کائنات نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا رب فرماتا ہے دنیا والیو تواڈے رب نے فیصلہ کیتا ہے عبادت میری کرنی ہے میرے تو علاوہ کسے نو سجدہ نہیں کرنا عبادت دے لائق میں خدا دی ذات سجدے دے لائق صرف میری ذات اللہ فرماتا ہے میرے تو علاوہ کسے نو سجدہ نہیں کرنا کسے پیر نو کسے بابے نو کسے فقیر نو کسے تابعی نو کسے گوش کتب ابدال نو کسے صحابی نو کسے نبی رسول نو سجدہ نہیں کرنا سجدے دے لائق صرف اللہ دی ذات عبادت دے لائق صرف اللہ دی ذات اللہ فرمایا عبادت میری کرو سجدہ مینوں کرو وبالوالدین احسانا اللہ فرمایا عبادت میری کرو میری عبادت نال نال اپنی ماں دا ادب کرو اپنے باپ دا ادب کرو اپنے والدین نال حسن سلوک کرو اے اللہ جدوں میں اپنی ماں تے باپ نال گل کرنی ہووے کس انداز نال کراں رب کائنات نے فرمایا اما یبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما خالق کائنات نے فرمایا اے دنیا والیو جدوں تیری ماں بوڑھی ہو جائے تیرے باپ دی داڑھی سفید ہو جائے تیری ماں دے بال سفید ہو جال جدوں بڑھاپے وچ چلے جال تو اپنی ماں نال گل کرنی ہووے اپنے باپ نو بلانا ہووے بدتمیزی
بدتمیزی نال نہیں بولنا، بے ادبی نال نہیں بولنا۔ اللہ فرمایا فلا تقل لهما اف، بلکہ اف بھی نہیں کہنا، انہاں نو اف تک نہیں کہنا، جھڑکا نہیں دینیا، سختی نال نہیں بولنا، اچھی آواز نال نہیں بولنا۔ اے اللہ پھر تسی دسو جدوں میں اپنی ماں تے باپ نال گل کرنی ہووے کس انداز نال کراں؟ رب کائنات نے طریقہ دسیا۔ اللہ فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، خالق کائنات نے فرمایا جدوں تیری ماں بوڑھی ہو جائے، جدوں تیرا باپ بوڑھا ہو جائے، انہاں نال گل کرنی ہووے اچا نہیں بولنا، سختی نال نہیں بولنا، انہاں نو چھڑکا نہیں دینیا۔ اے کہن والیا اماں تینوں پتہ کوئی نہیں، اے کہن والیا ابا تو پرانے وقتاں دیاں گلاں کرنا ہے، تینوں پتہ کوئی نہیں، چپ کر جا، اج دور بدل گیا۔ اے کہن والیا شرم کریا کرو، حیا کریا کرو، اور یاد کرو بیلا جدو تو چھوٹا ینا سے، تو بچپن اندر سے، تو ماں دی گود وچ رونا سے، تینوں بھی پتہ نہیں سی ہوندا تو کیوں رونا ہے، لیکن رب دی قسم ہے تیری ماں نو پتہ ہی ہوندا سی میرا پتر کیوں روندا ہے، تیرے باپ نو پتہ ہی ہوندا سی میرا پتر کیوں روندا ہے۔ تو بیمار ہو جانا، تیری ماں نے تینوں لے کے ہسپتالاں وچ پھرنا، تیرے باپ نے رات نو نیند چھوڑ دینی، تینوں ڈاکٹراں کو لے کے جانا، تیری ماں نے رونا، تیری ماں دے آنسو نکلنے، عرض کرنی اللہ میری زندگی میرے پتر نو لا دے، میری زندگی میری دھی نو لا دے۔ اج پتر جوان ہو کے آکھی اماں تینوں پتہ کوئی نہیں، ابا تینوں پتہ کوئی نہیں، اس پتر نو حیا کرنا چاہیے، انہوں شرم کرنی چاہیے۔ میرے نبی دے دیوانے ہو، رب کائنات نے فرمایا اے دنیا والیو جدوں تیری ماں بوڑھی ہو جائے، جدوں باپ بوڑھا ہو جائے، انہاں نال اچا نہیں بولنا۔ اللہ کیویں بولنا ہے؟ فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، جدوں ماں نو بلانا ہووے، اپنے باپے نو بلانا ہووے، نظراں جھکا کے، اکھاں بند کر کے، گردن نیوی کر کے، ہاتھ جوڑ کے، بڑی عزت دے نال، بڑے ادب دے نال، بڑے پیار دے نال اپنی ماں تے باپ دے نال گل کریا کرو۔ اللہ کی ہوے گا؟ رب نے فرمایا میں رب اعلان کرنا وا تیری ماں تے باپ تیرے تے راضی ہو جان گے، میں عرشاں والا خدا بھی تیرے تے راضی ہو جاواں۔ اگر ماں تے باپ ناراض ہو گئے رب بھی ناراض ہے، اللہ دا رسول بھی ناراض ہے۔ اگر ماں تے باپ راضی ہو گئے اللہ بھی راضی ہے، اللہ دا رسول بھی راضی ہے۔ اے میں نہیں پیا آندا، اے میرے نبی دا فرمان مستدرک السیین جامع ترمذی اس تو علاوہ مشکات اندر میرے آقا نے فرمایا اے دنیا والیو اس دنیا تے کسے چل دے پھر دے بندے نو ویکھنا ہووے ادا خدا راضی یا ناراض ہے، آقا کیویں پتہ چلے گا اس بندے دا خدا راضی یا ناراض ہے؟ میرے نبی فرمایا او دے پیسے تو پتہ نہیں چلے گا، او دی جائیداد تو پتہ نہیں چلے گا، او دی کوٹھی تو پتہ نہیں چلے گا، او دی گڈی تو پتہ نہیں چلے گا، او دے کاروبار تو پتہ نہیں چلے گا، ادا خدا راضی یا ناراض ہے؟ سونیا پھر کیویں پتہ چلے گا اس بندے دا خدا راضی یا ناراض ہے؟ سنیا جے دنیا والیو میرے نبی دا کلمہ پڑھن والیو، حسن والدی اس سرزمین تے بیٹھ کے نبی دا ذکر سنن والے، نبی
نبی دے غلاموں بڑے درد دل نال میرے نبی دا فرمان سن لا، دلاں دیاں تختیاں تے لکھ کے لے جانا۔ میرے آقا نے فرمایا رضا الرب فی رضا الوالدی وسخط الرب فی سخط الوالدی۔ میرے نبی نے فرمایا اے دنیا والیو اور کچھ نہ ویکھیا جے، اگر ویکھنا ہووے اس بندے دا خدا راضی یا ناراض ہے، سدھے اودے گھر چلے جایا جے۔ آقا اودے گھر جا کے کیویں پتہ چلے گا ادا رب راضی یا ناراض ہے؟ میرے نبی نے فرمایا اودے گھر جا کے اودے بڈھے باپ نو ویکھیا جے، اگر بندے دا باپ راضی ہے سمجھ لینا عرشاں والا رب راضی ہے۔ اگر بندے دا باپ ناراض ہے او دا رب ناراض ہے۔ حدیث دے ضمن اندر جملے بول رہا وا، دنیا والیو بندہ پاویں جڈا مرضی امیر بن جائے، اگر او دا ابا ناراض ہے او دا رب ناراض ہے۔ کسے خطیب دا ابا ناراض ہے او دا رب ناراض ہے، نعت خان دا ابا ناراض ہے او دا رب ناراض ہے، کسے چودھری ملک دا ابا ناراض ہے او دا رب ناراض ہے۔ لیکن رب کعبہ دی قسم ہے بندہ پاویں ماڑا ہووے، بندہ پاویں غریب ہووے، ٹوپی پاویں نہ پائی ہووے، پگڑی پاویں نہ پائی ہووے، بندہ ماڑا ہووے، اگر او دا باپ راضی ہے سمجھ لینا او دا خدا راضی ہے۔ دوسری حدیث میرے آقا دی، میرے آقا نے فرمایا طاعت اللہ و طاعت الوالد و معصیت اللہ و معصیت الوالد۔ فرمایا جنہیں اپنے باپ نو ناراض کیتا حقیقت اندر انہیں رب نو ناراض کیتا، جنہیں باپ نو راضی کیتا انہیں اپنے رب نو راضی کیتا ہے۔ انج کہہ لو جدا باپ ناراض او دا رب ناراض، جدا ابا راضی او دا رب راضی۔ اسے واسطے عارف رومی میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے قلم اٹھایا، میاں صاحب فرماندے نے او وارو واری ہر ایک جانا تے قبر سب دا ٹھکانا، او ماں پیو نو تسی راضی کر لو یارو، جس نے جنت جانا۔ جدا باپ راضی او دا رب راضی، جدا باپ ناراض او دا رب او دے تے ناراض۔ میرے آقا کریم علیہ السلام دے غلام ویکھو آج میں تے تسی دنیا دا کوئی بھی مسلمان بندہ لکھاں روپیہ لا کے 13-14 لاکھ روپیہ لگدا پیا حج تے، اننے روپیے لا کے بندہ حج کرن جائے، یا 3-4 لاکھ روپیہ لا کے بندہ عمرہ کرن جائے، عمرہ کر کے آئے، حج کر کے آئے، تواڈے چ میں اکثر لوگ گئے ہون گے، جڑے نہیں گئے اللہ انہاں نوں سعادت عطا فرمائے، سارے جاؤ۔ لکھاں روپیہ لا کے بندہ حج کر کے آئے، عمرہ کر کے آئے۔ میں ایک سوال کر رہا تساں جواب دینا ہے، کوئی بندہ کیا آ کے ایک گارنٹی دے سکتا ہے کہ میں لکھاں روپیہ لا کے گیا، حج کیتا، عمرہ کیتا، تو کوئی بندہ کہہ سکتا ہے کہ میں گارنٹی دینا رب نے میرا حج عمرہ قبول کر لیا؟ کوئی بندہ ہوئے ایسا جڑا گارنٹی دے سکتا؟ دنیا دا کوئی بھی مسلمان، کوئی بندہ ایک گارنٹی نہیں دے سکتا، وہ رب ہے، وہ چاہے تو قبول کرے تے چاہے تو نہ کرے، وہ دی مرضی ہے۔ لیکن میں جڑی تو انہوں حدیث پاک سنان لگانا ہوں ایک گارنٹی ہے، تے گارنٹی میری نہیں، گارنٹی مدینے والے نبی دی۔ گارنٹی اس زبان چو نکلی ہے جدے بارے رب فرماندا ہے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ،
اس زبان دے بارے رب فرماندا ہے میرا یار تے اونی دیر بول دے ہی نہیں جدوں تک میں رب نہ بولا. اس جوہادی شان والی زبان تو گارنٹی نکلی. حدیث جیڑی پڑھاں گا او دی گارنٹی میں دواں گا. حدیث دی صحت دی گارنٹی میری ہے, حدیث دی ذمہ داری میری ہے, لیکن گارنٹی مدینے والے دی. ایک صحابی میرے آقا دی بارگاہ چائے, بڑی توجہ نہ سنیا, عرض کی تھی انی اشتاہل جہاد, آقا جی میرے دل وچ بڑا شوق ہے میں میدان جہاد تے جاواں, یا تے لڑدا لڑدا شہید ہو جاواں تے یا تے بچ کے غازی کے لاواں. جہاد تے جان دا بڑا شوق ہے, ولا اقدر علی, لیکن ایدی طاقت نہیں رکھدا, استطاعت نہیں انی جہاد تے جا نہیں سکدا, لیکن شوق بڑا ہے. سونیا تہاڈی بارگاہ چ آیا, تسی دسو میں کیڑا ایسا کام کراں جدی وجہ تو میرا یہ شوق پورا ہو جائے. ان صحابی رسول نے عرض کی تھی جہاد تے جان دے کہ میرے دل چ شوق ہے جہاد تے جاواں, لیکن جا نہیں سکدا, انی طاقت نہیں. تو میرے نبی کی فرمایا, حضور فرماندے نے حل باقیہ من والدیک احدن, فرمایا تیری ماں تے باپ وچوں کو ایک زندہ ہے وے, تیری ماں زندہ ہوئے یا تیرا باپ زندہ ہوئے. اے حدیث نہ ہی کلی ماں واسطے وے نہ کلے باپ واسطے, دونوں واسطے. فرمایا ماں زندہ ہی یا باپ زندہ ہی, دونوں چکے ایک ہے. قال امی, سونا میرے باپ دا وصال ہو گیا لیکن میری والدہ زندہ ہے, میری ماں زندہ ہے. میرے نبی فرمایا قابل اللہ فبرہا, فرمایا جا جلدی نال گھر جا تے جا کے ماں نو راضی کر, ماں نال نیکی کر, ماں دی خدمت کر. آقا میں تے جہاد تے جان دا عرض کیتا ہے, تو تسی فرماندے ہو جا کے ماں نو راضی کر, ماں دی خدمت کر, ایدے نال کی ہوئے گا؟ میرے نبی فرمایا فَإِذَا فَعَلْتَ ذَلِكَ, توجہ کریا گیا. حضور فرمایا جدوں تو ایک کام کر لویں گا, یعنی جدوں تو ماں دی خدمت کریں گا تیری ماں تیرے تے راضی ہو جائے گی. فرمایا جدوں ماں راضی ہو جائے گی تے ماں دے راضی ہون دی وجہ تو قبر و حشر دے اندر جڑے تینوں رب اجر دے گا, جڑا صلہ دے گا, وہ تے علیحدہ ہے. تیرا نبی اعلان کردا ہے تیری ماں راضی ہو گئی, اللہ اس دنیا تے تینوں 3 انعام عطا فرمائے گا. ماں نو راضی کر, اللہ اس دنیا تے تینوں 3 انعام دے گا. تسی سبحان اللہ آکھو تے 3 انعام میں تانوں سنا دوں. اے صرف اس صحابی واسطے نہیں, یاد رکھنا قیامت تک میرے نبی دے ہر امتی واسطے حضور دا فرمان ہے. جدی ماں راضی ہو گئی, جدا باپ راضی ہو گیا, اللہ انہوں دنیا تے 3 انعام عطا فرمائے گا. میرے آقا نے فرمایا فَإِذَا فَعَلْتَ ذَلِكَ, جا کے ماں نو راضی کر, ماں دی خدمت کر. آقا کی ہوئے گا؟ میرے نبی فرمایا غلامہ تیرا نبی اعلان کر دائے جدوں تیری ماں تیرے تے راضی ہوئے گی اللہ تینوں 3 انعام عطا فرمائے گا. وہ 3 انعام کیڑے؟ میرے نبی فرمایا وَأَنْتَ حَاجٌ وَمُعْتَمِرٌ وَمُجَاهِدٌ. میرے نبی فرمایا پہلا انعام ہے اپنی ماں دی خدمت کر, ماں نو راضی کر. تیرا نبی اعلان کر دے, تیرا نبی گارنٹی دین دے اگر تیری ماں تیرے تے راضی ہو جائے گی, حج کیتا یا نہیں کیتا, ماں راضی ہو گئی, اللہ گھر بیٹھیاں مقبول حج دا ثواب عطا فرمائے گا. ماں راضی ہو گئی, اللہ مقبول حج دا ثواب عطا فرمائے گا. دوسرا انعام وہ معتمر عمرہ کیتا یا نہیں کیتا, جا کے ماں نو راضی کر لے, تیری ماں راضی ہو گئی, اللہ گھر بیٹھیاں مقبول عمرے دا ثواب بھی دے گا. وَمُجَاهِدٌ, تیسرا انعام میرے آقا فرمایا جہاد تے جان دا شوق رکھنا لیکن جا نہیں سکدا, استطاعت نہیں رکھدا, اتنی طاقت نہیں رکھدا. میرے نبی فرمایا جا کے مانو
راضی کر لے تیرا نبی گارنٹی دیندا ہے اگر تیری ماں تیرے تے راضی ہو گئی اللہ گھر بیٹھیاں حج دا ثواب بھی دے گا عمرے دا ثواب بھی دے گا ماں راضی ہو گئی اللہ گھر بیٹھیاں جہاد دا ثواب بھی دے گا اے تے والدین دی خدمت دا سلائے اس تو اگلی حدیث سناما میرے آقا کریم دا کلمہ پڑھن والیو میرے آقا نے فرمایا ما من ولد باری ینظر الى والدیہ نظرت محبتا میرے نبی فرمایا جیڑا میرا غلام جیڑا میرا کلمہ پڑھن والا اپنے والدین وال محبت دی نگاہ نال انہاں دے چہرے وال ویکھے گا ایک مرتبہ پیار دے ماں دے باپ دے چہرے دی زیارت کرے گا کتب اللہ لہو بکل نظرت حجت مبرورہ میرے نبی فرمایا جیڑا میرا غلام اپنے والدین دے چہرے دی زیارت کرے گا پیار دے نال محبت دی نگاہ نال ماں دے باپ دا چہرہ دیکھے گا میں مصطفیٰ اعلان کرنا اللہ یو نو ہر نظر دے بدلے مقبول حج دا ثواب عطا فرمائے گا صحابی رسول کھڑیاں ہو گئے میرے آقا دے غلام کھڑیاں ہو گئے ارگیتی سونیا جڑا بندہ ایک دن دے اندر 100 مرتبہ اپنی ماں دے باپ دی زیارت کرے والدین دا چہرہ دیکھے انہوں بھی ثواب میرے آقا نے فرمایا اللہ اکبر و اطیب میرے آقا فرمایا غلامو میرے رب دے خزانے اندر کوئی بھی کمی نہیں اللہ بڑا بڑا ہے اللہ بہت بڑا ہے او دے خزانے اندر کسے شے دی کمی نہیں جڑا ایک دن دے اندر 100 مرتبہ ماں تے باپ دی زیارت کرے گا میرے اللہ انہوں ایک دن اندر 100 حجاں دا ثواب عطا فرمائے گا مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالی اس حدیث دی شرح وچ لکھ دینے ادھی جڑائے بجائے بے میرے نبی دسنائے چاندے نے جڑا میرا غلام ایک دن دے اندر ایک مرتبہ پیار دے نال ماں دے باپ ول ویکھے انہوں ایک حج دا ثواب جڑا 10 مرتبہ ویکھے انہوں 10 حجاں دا ثواب جڑا 50 مرتبہ ویکھے انہوں 50 حجاں دا ثواب جڑا 100 مرتبہ ویکھے انہوں 100 حجاں دا ثواب جڑا ایک دن دے اندر 1000 مرتبہ ماں باپ نو ویکھے انہوں 1000 حجاں دا ثواب جڑا ایک دن اندر 1,00,000 مرتبہ ماں دے باپ دی زیارت کرے گا اللہ انہوں 1,00,000 حجاں دا ثواب دے گا اگر سبحان اللہ آکھو تے اگلی حدیث بھی پڑھا سبحان اللہ ہو رچا کہہ لو اے تے ماں تے باپ دا چہرہ ویکھن دی وجہ تو حج دا ثواب جدے والدین دنیا تو چلے جان اجے میرے بھائیاں دی ماں دنیا تو چلی گئی انہاں حدیث سنی دل کرے گا کاش اج ماں زندہ ہوندی اسی بھی پیار نال ماں دے چہرے نو ویکھ دے اللہ حج دا ثواب دے دیندا حسرت دل وچ آئے گی تسی سفید داڑیاں والے بابے بیٹھے ہو جنہاں دے والدین چلے گئے ہر کسے دے ذہن وچ ایک گل آ سکتی ہے ماں باپ چلے گئے کاش زندہ ہوندے اسی بھی زیارت کر کے حج دا ثواب لیندے میرے نبی نے انہاں نوں بھی محروم نہیں چھڈیا میرے نبی دا فرمان سننا
میرے نبی فرماتے ہیں من زار قبر ابویہ او احدہما احتسابا کان کعدل حجۃ مبرورا. میرے نبی فرماتے ہیں جیڑا میرا غلام قبرستان وچ جا کے ماں دنیا تو چلی گئی تے ماں دی قبر تے جائے، باپ چلا گیا ہے باپ دی قبر تے جائے، دونوں چلے گئے نے دعا دیاں قبراں تے جائے. میرے نبی فرمایا جیڑا میرا غلام ماں تے باپ یا دونوں وچوں کسے ایک دی قبر تے جا کے پاویں صبح جائے پاویں دوپہر جائے پاویں شام جائے پاویں جمعرات جائے پاویں جمعہ جائے پاویں ہفتہ جائے پاویں اتوار جائے، جیڑے دن مرضی جائے جیڑے وقت مرضی جائے جنی مرتبہ مرضی جائے، فرمایا قبرستان جا کے ماں تے باپ یا دونوں وچوں کسے ایک دی قبر تے جا کے اتھے دعا منگنا بات دی گل، اتھے فاتحہ پڑھنا بات دی گل، انہاں دی قبر دی مٹی دی صرف جا کے زیارت کر لوے، ماں تے باپ دی قبر دی مٹی دی صرف زیارت کر لوے. جیڑا بچہ ماں تے باپ یا دونوں چوں کسے ایک دی قبر دی جا کے مٹی نو ویکھ کے انہاں دی قبر دی مٹی دی صرف زیارت کر لوے گا، میں مصطفیٰ اعلان کرنا میرا اللہ اس بچے نو مقبول حج دا ثواب دے دے گا. جڑا والدین دیاں قبراں دی صرف زیارت کر لوے اللہ انہوں مقبول حج دا ثواب عطا فرمائے گا. میرے نبی فرمایا پھر جڑا ماں باپ دیاں قبراں تے جان والا جدوں کل نو مر کے او قبر وچ جائے گا او دی قبر تے اللہ دے نورانی فرشتے آ کے او دی قبر دی زیارت کر دینے. اگلی حدیث سن لا، میرے آقا فرمایا جیڑا میرا غلام ہر جمعے والے دن ماں تے باپ یا دونوں چوں کسے ایک دی قبر تے جا کے انہاں دی قبر دی زیارت کر لوے، دعا بعد وچوں منگے، سورہ یاسین پڑھنا بعد دی گل، فاتحہ پڑھنا بعد دی گل، صرف جمعے والے دن جا کے انہاں دی قبر دی مٹی دی صرف زیارت کر لوے. میرے آقا فرما دینے اللہ او دے والدین دی بھی بخشش فرما دیندا ہے، اللہ اس بچے دی بھی بخشش فرما دیندا ہے جڑا ماں باپ دیاں قبراں دی زیارت کرن گیا ہے. اے شان اے عظمت، بلکہ اس تو اگے حضور فرمایا جڑا ماں باپ دیاں قبراں تے جائے ہر جمعے والے دن جا کے انہاں دی قبراں دی زیارت کرے، وقرأ یاسین تے سورہ یاسین پڑھے، حضور فرماندے نے اللہ تعالیٰ دی بخشش فرما دیندا ہے. اور اگلے جملے جو حضور فرماندے نے جدوں سورہ یاسین تے پڑھے گا تے جننے حرف انہیں پڑھے نے ہر حرف دے بدلے اللہ دے گناہاں نوں معاف فرمائے گا. ماں باپ دی قبر تے جان دا اتنا اجر ہے، پھر انہاں دی زندگی وچ انہاں دی خدمت دا کتنا اجر ہوگا، انہاں دی خدمت کرن دا کتنا رب صلاح عطا فرمائے. عزیزان گرامی، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں، آخری گل تے میری تقریر ختم. اسے واسطے اسی تے گلی گلی جا کے اے ہو یانے ماں باپ دی عظمت دا اظہار نہیں ہو سکتا، ماں باپ دی عظمت دا اظہار نہیں ہو سکتا. جڑا مندا ہے پڑھ لوے، ماں باپ دی عظمت دا اظہار نہیں ہو سکتا. اے او دریائے جڑا پار نہیں ہو سکتا، ماں باپ دی عظمت دا اظہار. میرے آقا دا کلمہ پڑھن